مفسر تاریخی کربلا شہنشاہ ذکر مصائب جناب عمران عباس کو می ابلا ہو ان پرسن اور اندی مجلس اختتام ہوسی اختتام مجلس تے ماتمی سنگت پیڑ جنگلہ سید منظور حسین شاہ صاحب انشاءاللہ پرسداری کرسن سارے ماتمی کے اپیل ہے کہ پرسداری شامل ہو بواز بلند صلوات مدد کر جو بسم اللہ اسم توفیق نہ دی مدد کر دو بسم اللہ جو ٹائم کوئی نہیں ختم التماس دعا بسم اللہ الرحمن الرحیم یا رب الحسین علیہ السلام بحق الحسین علیہ السلام بسم صدر الحسین علیہ السلام بظہور الحجت القائم اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد وَلَا نَدُوُّهُمْ مِنَ الْأَوَّلِينَ وَالْآخِرِينَ صلوات مل کے محمد و آل محمد جڑے اٹھ گئے جڑے بیٹھے ہو صلوات وعدے تے فرض ہے جڑے جا رہے ہیں انہوں تے فرض ہے خلوص نال تلاوت فرماؤ مرحومین دے شال ثواب دی مجلس ہے انہاں دے درجات دی بلندی واسطے بھی صلوات ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات لعنت اللہ علی اعدائہم اجمعین اما بعد فقد قال الرحمن فی القرآن بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالہ صلوات اے جا خالی ہے کوئی تھوڑا جاگا نہیں ہو اندے تُساں تھوڑا جاگا انہاں دا تانا اوکھا ہے تُساں تھوڑا جا قریب ہو جاؤ چلو جی میں زیادہ تکلیف نہیں دینا جیڑے آ سکتے ہو خدا بند عالم محمد و اہل بیت محمد صدقہ سارے دن دی عبادت قبول فرما وقت آخر ہے لمبی مجلس نہیں پڑھنی دعا شریک ہو جاؤ کہ اتنی عبادت تو بعد اگر بندہ دعا نہ منگے تو پھر اس عبادت دا فائدہ کوئی نہیں عزت حسین دا صدقہ مالک توڑی تمام دعا قبول فرمائے سید آفتاب حسین کاظمی مالک انہاں دے رزق مزید وسعت عطا فرمائے جن مرحومین دے درجات دی بلندی دی مجلس سید گلشاہ سید ذیشان علی اور مومنہ مخصوصہ مالک اس ذکر دا ثواب انہاں دے روح نو اشعال فرمائے آمین سارے آنکھ لینا شاید کسی ایک دی قبول ہو جائے سید بنیاد حسین اور سید ارشاد حسین جملہ مومنین جو علی ولی اللہ پڑھ دے بھی ہیں اور علی ولی اللہ تے زندگی بھی قائم ہے جو بیمار ہیں مالک بے عیب اور کل صحت عطا فرماؤ اس تو بڑی دعا کوئی نہیں ضرور آمین اکھے خدا قبر حسین دی زیارت نصیب فرماؤ شفاعت حسین دے قابل بنا وارث زمانہ دے ظہور تاجیل فرما فرض سمجھ دے ہو تو اپنے امام برحق دی ذات صلوات خلوص نال مل کے صلی اللہ محمد اجازت ہے میں مختصر جی گل کر لوں ویسے تو جس لئے مجلس آخری مراحل چاہ جاندی اس لئے ادھیاں بندیاں دا خیال گھارا لے پاسے ٹر گئے ہوں دے تے جی توڑا دھیان مجلس جو ہوئے تو میں بڑی اختصار نہ گل کرنا چاہتا اللہ کو جس بھی جو مگیا ہے
کسی اپنے واسطے گھر منگیا ہے، کسی زر منگیا ہے، کسی اولاد منگی ہے، کسی عزت منگی ہے، یعنی جو منگیا ہے کسی اپنے واسطے منگیا تے اچھی شے منگی. لیکن تاریخ دو بندے ایسے گزرے جنہ اللہ کو اپنے واسطے عذاب منگے ہے. گل عذاب دی آگی تائیں جو کر گئے. اللہ کو دو بندیاں نے اپنے واسطے عذاب طلب کی. لمبی شرح دا ویلا کوئی نہیں، میں مختصر جی گل کرنا چاہنا. پہلا بندہ ہے جس نے عذاب منگے، وہ نام تاریخ ابو لہب لکھے. اس نے غلاف کعبہ ہاتھ پا کے آکھی جے محمد میں تو نبی بنائے، قرآن تے بھیجے تو نہ نبی مندا نہ قرآن مندا، اے مندا کوئی نہیں، عذاب بھیج چاہ تاکہ نبوت تو ہی جان چھوٹ جائے، قرآن تو ہی جان چھوٹ جائے. تھوڑی خاموشی دی قسم ہے، عذاب منگ کے زمین تے بہ گیا، وجود کمبڑ لگ گیا. اتنا ویکھے بے ہنے آندے عذاب تے میں پھر نار ہو ویسا. اے ڈر گیا بھئی عذاب آسی تے پھر نار ہو ویسا. اے ڈریا کہ عذاب آئے گا میں پھر نار ہو جاؤں گا. اس کریم نے حد مکا دیتی، اس عذاب نہیں بھیجیا، نبی تے آیت بھیج چھوڑی. ما کان اللہ لمعذبہم وانت فیہم، یہ جو مجھ سے عذاب مانگتے ہیں میں کیسے بھیجوں ان میں تو جو رہتا ہے. میں کیسے عذاب بھیج دوں ان میں تو جو رہتا ہے. میرا حبیب جب تک تو اس امت سے تھے تو کہ تیرے سر تے عالمین دی رحمت دا تاج ہے. تے رحمت جتھے ہو سی عذاب اتھے آ نہیں سکتا. جہاں رحمت ہوئی با عذاب نہیں آ سکتا. وعدہ کردہ بھی آج تیرے نال جتھے تو ہویا میں اتھے عذاب نہ بھیجس. زندگی دا پہلا تے آخری حج کر کے مصطفیٰ مکے چو مدینے میں اندے پہ غدیر دا صحرا آ گیا. غدیر دے حکم نال جبریل نے محمد کو روک لیا تو رو کے سواری ہاتھ پا کے دے او پیا دئی. ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالت. میرا رسول وہ کام پہنچا دے جو تیرے رب کی جانب سے تجھ پہ نازل ہوا، اور اگر وہ نہ پہنچایا تم نے میری رسالت کا کچھ نہیں کیا. بھائی جان ذرا جلدی بیٹھ رہا، تو نے میری رسالت کا کچھ نہیں کیا، میری رسالت کا کچھ نہیں کیا. میں نہیں پتا اے مجمع میری گل سمجھدا یا نہیں سمجھدا. گل عقیدے دی آ گئی تے گائی میری زبان تے کھڑی ہے، کرنا میں چاہنا. اللہ آکھے اگر ولایت نہ پہنچائی تو نے کچھ نہیں کیا. ایک گل تسی بھی سن لو، ولایت نہ پڑھی تو پھر کچھ نہیں پڑھا. آل محمد پڑھ طرح ولایت نہ پڑھی تو پھر کچھ نہیں پڑھا. ولایت نہ سنی تو پھر کچھ نہیں سنا. اللہ فرمایا پہنچا دے حکم، پہنچا دے حکم. ہن غدیر دا بالکل موسم قریب آ گئی ہے، فضاواں غدیر دیاں بالکل او تواڈے سامنے آ گئی. اور غدیر جڑی ہے اے ساڈی سب تو بڑی عید ہے. تسی چپ بھی کر جاؤ تاں وی تواڈا قیدہ ہے کہ غدیر ساریاں تو بڑی عید ہے. خود معصوم نے اس کو عید الاکبر قرار دیتا ہے. خود معصوم نے حجت خدا نے عید الفطر عید الاضحیٰ یہ بھی عید ہے، لیکن جڑی انہاں تو وڈی ہے امام فرمایا وہ یوم غدیر ہے. بندیاں پوچھیا مولا یہ سارے تو وڈی کیوں ہے؟ تواڈے امام نے جڑا مسکرا کے فکر آ کے سارا دن داد دیو تواڈی داد تھوڑی ہے تے امام دا فکر عظیم ہے. صادق آل محمد نے فرمایا یہ اس لیے بڑی ہے کہ عید الفطر اور عید الاضحیٰ انہیں حلالی بھی مناتے ہیں حرامی بھی مناتے ہیں. غدیر وہ عید ہے جسے صرف حلال زیادہ مناتے ہیں. دوا مل کے حیدری اے وہ عید ہے جس نو مناندا ہی صرف حلال جاتے. آل محمد تواڈے گھراں نو ہمیشہ آباد رکھے اور ولایت دا صدقہ تواڈے گھر وسدے رہے. غدیر سب تو بڑی ہے، یہ بالکل قریب آ. سرکار رضا بادشاہ نے فرمایا کہ جب تمہارے گھروں میں غدیر آئے تو اچھے سے اچھے کھانے پکاؤ. گھبرا گئے؟ امام نے فرمایا اچھے سے، امام رضا نے فرمایا اچھے سے اچھے کھانے پکاؤ. مومنین کو اپنے گھر میں آنے کی دعوت. اور ایک جڑا جملہ امام دا ہے یقیناً تواڈی سماعت دے حوالے ہے، کسی نے کی تو اسی دہرا دینا تاکہ قرآن ہے دہرائی ہو جائے. امام نے فرمایا غدیر کے دن ولایت علی کی اعلان کی خوشی میں اگر کوئی مومن کسی دوسرے مومن سے جا کے صرف سلام لے لے، امام نے فرمایا وہ ایسے سمجھے اس نے آدم سے لے کر محمد تک ہر نبی سے سلام لے لے. اس نے آدم سے لے کر خاتم ہر نبی سے مسافہ کی.
اللہ فرمائے اتھے اعلان کر دے ولایت کا، حکم مالک ہی فلاں فلاں دے پلان اتار لو، فلاں فلاں کے پلان اتارو، حالانکہ نبی وہ ہے جو مختار کل ہے۔ اگر نبی چاہتا تو جنت جو ممبر آ سکتا، آصف ابن برخیہ پلک جھپکن تو پہلے تخت بلقیس منگوا سکتا، تو اے مختار کل نبی ہے جتھو چاہے منگوا سکتا، نبی پلان کیوں اتروا لے؟ ایسے امام بارگاہ دے کئی مجلسیں ہوئیاں سرکار دے ظہور تک کئی ہو سکتے، جتنی ہوئیاں یا میز چوئیاں یا کرسی تے ہوئیاں یا ممبر تے ہوئیاں، تو مجلس مکن ڈالی ہے تو میں تو انہوں آکھاں بھئی اتنے سائیکل رکھو دے اگے رکھو سپیکر تے میں سائیکل دے بے کے تقریر کر سکتا، جڑے تسی ہاس پہ ہو تو انہوں گال سمجھ آ گئی، اونج تو بھاویں تقریر بھول جاؤ پر جتھے تو انہوں سائیکل نظر آئی میری تقریر یاد ضرور آسے، تسی آکھنا ہی لاہور تم آیا یہ سائیکل دے بے کے دنیا دی انوکھی مجلس پڑھی ہے، سائیکل دے بیٹھا رہا تے تقریر بھی کرتا رہا، پیغمبر نے پلانے دے ممبر اس واسطے بنایا نبی جان دے جڑے اگے بیٹھے نے، کوئی اٹھ بیچن والا ہے، کوئی اٹھ خریدن والا، کوئی اٹھاں دیا انہاں نال کپڑے بناون والے، اور جو اونٹ رکھتے ہیں وہ پالان رکھتے ہیں۔ پیغمبر نے فرمایا جب بھی اپنے اونٹوں پہ پالان رکھے انہیں علی کی ولایت یاد، جب بھی اپنے اونٹوں پہ پالان رکھے انہیں علی کی ولایت یاد آ جائے۔ غدیر ایڈی لمبی ہے جو پیغمبر 3 دہاڑے بہائی رکھے، میں 3 منٹ ہی تو مقام نہیں سکتا، اور پھر ایک ممبر تے خطیب 2، ممبر ایک تے خطیب 2، تو دونوں ولایت علی خطیب، آخری نبی بھی تے پہلا امام بھی۔ بھائی نے بھائی دا بادو پکڑ کے اعلان کیتا من کنت مولا ہو فہذا علی مولا، دنیا ترجمہ کر دیئے جس جس کا میں مولا اس کا علی مولا۔ ایران دے علماء نے ترجمہ کیتے ہوئی کمال کیتے، انہوں نے پیغمبر فرما گئے جس جس کا میں مولا تھا آج سے اس کا علی مولا ہے۔ غدیر سن کے چہرے تے مسکراہٹ لے، جس جس کا میں مولا تھا آج سے اس کا علی مولا۔ خطبہ دیتا پیغمبر نے، خطبہ دیتا، ولایت پہنچ گئی، ہن جاؤ گھرن، یا رسول اللہ جاون دیو، پیغمبر فرمایا نہیں جان دے، کتاباں جتنی آنکھوں میری کوئی حیثیت اوقات نہیں، قبر حسین تے میرے ہاتھ تھے، 3 دہاڑے رسول بہایا، یا رسول اللہ جاون دیو جڑا کام اللہ آکھے تسی کر دیتا، ہن گھر جان۔ نبی فرمایا نہیں جان دینا، بیٹھے رہا، مجلس دا ٹائم بھائی یہ 1 گھنٹہ، میں پڑھ جاواں 9 گھنٹے، پڑھنا میں کوئی نہیں تسی تھک کے، میں مثال پہ دینا، مجلس دا ٹائم ہے 1 گھنٹہ تے میں پڑھا 9 گھنٹے، تو تسی گھرن جانا 9 گھنٹے لیٹ، وہ سن دے پہ ہو بھائی 9 گھنٹے جو میں پڑھا تو 9 گھنٹے لیٹ ہی گھر جاؤ گے، ٹھیک ہے؟ تو گھر والے پوچھنے پڑھن والا 1 گھنٹہ پڑھیا، تسی 9 گھنٹے کدھر رہے ہو؟ بھاویں تسی کبڑی بھی گئے تو 1 میری تاک سنا مولوی لمحہ ہو گیا، وہ دی تقریر نہ ہی مکدی، وہ ساڑی جیند نہ ہی چھٹ دی۔ پیغمبر 3 دہاڑے اسے واسطے بہایا جو پیغمبر انہاں دی بات نیت دی سمجھ چکے ہیں، اے پہلے تا علی دی ولایت چھپا دیتے، مکے والا مکے 3 دن لیٹ، یمن والا 3 دن یمن لیٹ، شام والا 3 دن شام لیٹ، عراق والا 3 دن عراق لیٹ، حجاز والا 3 دن حجاز لیٹ، طائف والا 3 دن طائف لیٹ۔ پیغمبر نے سوچیا انہوں میں لیٹ کرا، پہلے جا کے ولایت چھپا دی، میں نے گھر والے پوچھن آمدہ تو 3 دن پہلے تھا، یہ 3 دن کہاں رہ گئے؟ تو مجبوراً بتانا پڑے گا ہم کیا کرتے ہیں، علی کی ولایت کا اعلان ہو۔ یا ادھر علی کی ولایت کا اعلان ہو رہا، اعلان ہو گیا، آخری گل اعلان ہو گیا، نہ اس بے غیرت دا میں چاہنا کوئی نہیں، اور رسول دے گوں آکھ لو، اور جا کے اپنی طرفوں کیتا جائے یا اللہ دی طرفوں؟ فرمایا میں وہی کہتا ہوں جو وہی کہتی ہے، میری زبان جو دی وہی دی مور ہے، جو وعدے میں کردہ ہوں، اور جا کے جے اللہ کرائے تو میں ولایت نہیں مندہ، علی نو ولی میں مندہ ہی نہیں، بندہ ہاتھ بھی رکھ جاوے نہ منہ تے، ایتھے ولایت ہوئی تو ہاتھ ہٹ جائے، ولایت ہونی ایتھو چاہیے، ایتھو نہیں ہونی چاہیے۔
وہ کہ جی میں نہیں منتا، میں منتا ہی نہیں، انہوں آگ عذاب چ گھلے 35 منٹ میرے خیال ہے 40 منٹ میرا ٹائم ہے، تے او میرا خیال ہے کہ 1 گھنٹے 40 منٹ نہ ہو جائے اجی میں تسی چپ کر گئے غدیر ویسے انہیں سنی دی جی میں تسی سن دے او جا کے میں نہیں منتا انہوں آگ عذاب گھل یہ جڑے عذاب مگے ہے نا یہ دے ذہن کھلوتا ہی 30 سال پہلے والا ڈرامہ یہ وہ سوچ کے آیا ہے بھئی اگے ایک بغیرت عذاب مگے تو اللہ کیا جب تک نبی ہے عذاب نہیں آنا نبی رحمت ہوندے عذاب نہیں ایسا کہ بس ہمیں نبی دے کول میں فکر اللہ اور پڑھا تو میں داد لبڑی ایسا کہ پڑھنا بھی نبی دے کول ہے جدا نبی دے کول بس او رحمت اے دے ہوندے عذاب آنا کوئی نہیں ولایت ساڈے گاٹے جو نکل ویسے عذاب آنا کوئی نہیں جو کہ اللہ دے نال وعدہ کر جو کہ تو ریا عذاب نہیں آنا تو ریا امت دے عذاب نہیں آنا تے بیٹھا میں محمد دے کولا عذاب دے ہوندے آ نہیں سکدا ولایت تو ساڈی جان چھٹ جاسی لیکن منبر امام حسین دی قسم جا کے اللہ نے محمد نال کیتا ہویا وعدہ توڑ کے دشمن علی تے عذاب بھیج کے زمانے نے سمجھا دیتا میں رسالت کا منکر چھوڑ دوں گا ولایت کا منکر نہیں چھوڑ یا علی جو نعرہ لگائے گا وہ من کی مراد پائے گا جو نہیں لگائے گا وہ رہ مل جائے گا ٹھیک ہے رسالت کا منکر چھوڑ دوں لیکن میں ولایت کا منکر نہیں چھوڑوں ولایت دے منکر نو اس سے ویلے سزا لگ دی ولایت واجب نہ ہوندی تو نبی اس نو آنکھ ننگ سکدے بھی عذاب نہ مانگ کیوں مرد ہے کیوں مرد ہے نہیں مندہ تو نہ مانگ مرد تو نہیں نبی چپ کر کے عذاب ہے نبی دے چپ کرنا اس گل دی دلیل ہے جو اے واجب ہے سزا مل دی ہے واجب چھوڑن تے وہ کسی نے میری گال سمجھ آئی ہے یا نہیں کہ بلا جیڑی سزا ہے واجب چھوڑن تے مل فوراً عذاب آیا اور پھر نار ہویا دشمن علی تھوڑی جتنی بھی عبادات ہے نا جس رنگ دی عبادت وہ نماز ہے یا روزہ یا حج یا زکات جتنی بھی عبادت ہے جتنے عبادت دے پہلو ہے ان ساری عبادت دا دار و مدار ہے صرف ولایت علی تھے ان ساری عبادت دا دار و مدار مرکز و محور او میرے مولا علی ابن ابی طالب دی محبت اور ولایت نماز بندہ پڑھے قبلے ال جھکے تے ایتھے علی دی ولایت نہ ہوئے کوئی فائدہ کوئی روزہ رکھی ودا ہوئے دل وچ محبت علی ولایت علی نہ ہوئے تو کوئی فائدہ کوئی جو عمل ہے دی قبولیت دار مدار مولا علی دی ولایت اور اس علی دی ولایت علی دی بھیاں دا سب تو زیادہ خرچ ہو گئے سب تو زیادہ خرچہ بھی سے ولایت علی تھے علی دیاں شریف دیاں دیں مالک تھوڑی سارے دن دی عبادت دا تو عظیم تو عظیم اجر عطا میں کسی دا نام نہیں جانتا میں نے کسی دی دعا نہیں پتا وہ علیم بذات صدور امام حسین دی عزت صدق مالک تھوڑی دعاواں قبول فرمائے ہر بی بی نے ولایت خرچ کیتا پر ذریعے اس دی قسم چاہ کے آگ سکتا جتنا خرچہ سین رقیہ کیتا ہے مرحبا مرحبا ہائے کرنا لیو بھائی جتنا خرچہ سین رقیہ دا ہویا ہے اتنا کسی بی بی دا خرچہ نہیں ہویا سین زینب دا بڑا خرچ ہویا بی بی کلثوم دا بڑا خرچ ہویا علی اکبر دی ماں دا خرچ ہویا جناب قاسم دی ماں دا خرچ ہویا پر جس سب تو زیادہ کیتا ہے نا وہ میری سین رقیہ 2 منٹاں بی بی دا خرچہ سنو تو جس غریب دی غربت پڑھنی وہ لفظ پڑھا
28 रजब भिरा न टुरी आई 4 सक्के भिरा लेके आखिरी मुकान जे घर टुर जाना जे जमीर मुतमैन हो जावे 4 भिरा लेके गई आई। पुत्र कितने ले गई आई बोलो, मैं तुहाडे कोल ताईद करवाइए कितने पुत्र 6 लेके गई आई। धियां लेके गई आई 2। एक लफ्ज आदा जे तुहानू हाजिर होए तुहाडी हाय बुलंद होसी। बिरा 4 हैं पुत्र 6 हैं धियां 2 हैं सिर दा ताज मुस्लिम आई तलगंगा लियो नके लियो शरीफ अदादार होते एक लेके गई आई मां दी पाक चादर। मैं इस जरी दी कसम चा के आ सकदा जे हाजिर हो तुहाडी हाय निकल सी जदा मदीने आईए ना कोई अदा भिरा बचिया सदके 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 ना इदा कोई भिरा रिया ना इदे कोई पुत्र रहे 9 जिलहज नूं सरताज मारे गया जे बर्दाश्त कर बंदे शाम में गरीबां दी लोटे चादर नेज़े नाल लह गई आई। पिछे रह गई इस बीबी दियां धियां तो वो भी खर्च हो गई। इस बीबी दियां 2 धियां 2 जनाबे बीबी हमीदा खातून जनाब मैं जे सिर्फ खर्चा गिनदा पिया तो मैं गुरबत अग्गा पढ़सू तो जनाबे बीबी आतिका सैन हमीदा वड्डी है जनाबे आतिका छोटी है। मैं बार बार कसम चाह के तुहानू यकीन नहीं दिलांदा हुसैन अलैहिस्सलाम दी कबर तुहाडे दिल च है। ये दोवें भी हुसैन ते लगियां ये दोवें धियां मेरी सैन दियां ये इमाम हुसैन ते लगी। शाम गरीबां पई है लुट मैं लुट दा लफ्ज आखे 2 बंदे हाय कीते दुआ मंगो शाला किसे मस्तूर न पवे जिन्हें नहीं हाय की अगली दुआ मंगो तो जे कहे मस्तूर न पवे शाला वो सैयद जादी ना हो। और मैं सदके जा लुट पढ़नी सौखी है सुननी सौखी है वो पता होता है जब लुट होती है। लुट पईए खैमे सड़ गए चादर कोई नहीं बीबी ज़ैनब सलामुल्लाह अलैहा दे हाथे सड़िए चोबे ते खैमे दे आसे पासे न जले खैमे दे आसे पासे सैन पादा खड़ी देंदी है। अचानक मेरी सैन दी निगाह उठी है जो ओ वखरी बैठी रोंदी है जनाबे अब्बास दी बहन। कई सैयद ने मैं नहीं पता किथे बैठे तुहाडी हाय दसे सी सैदा हाय कीती है पारा छोड़ के मेरी सैन अपनी बहन दे नेड़े आई सड़ी चोब जमीन ते रख के ना बहन बहन दे गल लग के आंदी है बखरी जरोनी है केड़ा पुत्र याद आया तुहाडी हाय दी कसम है जद बीबी आके ना केड़ा याद आया उठिए ते इंज जमीन ते हाथ मार के आंदी है पुत्रन नहीं रोंदी जदन दी लुट पई है निक्की धी नहीं लभदी। ओ मैं लब लब के थक पईया रब जाने इस लोटे च मेरी धी किदे टुर गई मैं बड़ी लपी है ते मैनू हाथ का नहीं अजी मैं तुहाडी चीख निकली है ना दिल मनदा है मेरी सैन दी इस दी बुलंद चीख हो सी। आलिया सैन रो के फरमाया तेरा बड़ा एहसान है जे तेनू धी नहीं लभदी तू मैं लब के लाया दिया या मौला मैनू ताकत देवी मैं जनाबे मुस्लिम दे दुख पड़ जावा अगो पर्दा बन के मलका हबश ते पिछो टुरी है आलिया और तलगंगा लियो रात अंधेरी आई तो रुक गए सैन फिजा दे कदम। बीबी ज़ैनब आदि क्यों रुकी है आदि उच्चा न बोल लब त गई है पर सोती पई है मैनू मौला दी कसम है बीबी ज़ैनब जो चाहे आन अल्लाह की आदि सोती नहीं घोड़े दे सुम्मा दे दिखा खोजी में काशे मपा माल होया लुट में जो सैन रुकैया दी दी पावा जिवे कासिम पापा लोया उन्हें मुस्लिम दी दी लुट पापा। अल्लाह तुहाडे गुनाह माफ करे अल्लाह तुहानू इमाम हुसैन दी कब्र दी ज़ियारत नसीब जिवे कासिम पापा लोया उन्हें लुट विच मातमियों मुस्लिम दी धी पापा ये बीबी दा नुकसान जे मैं हूँ बिल्कुल वैंड करा सारी गुरबत नहीं पढ़ी जा सकती मैं सारे नुकसान इस वास्ते पढ़े ताकि हिस्सा हो जाए हर किसी का। 6 पुत्र हैं 2 कूफे टुर गए 2 दावी का दिन भिरा ते कुर्बान कर गए
جتنے سارا مجمع ہی میرا خیال ہے میری سین دا زوار ہو سی الحمدللہ سارے ہی زوار ہو سن یقیناً بی بی دی قبر دے زوار ہو سو پیچھے 2 بچے نا میری سین دے 2 بچے خدا دی قسم میں مؤرخ آخر تھک کے چپ کر گیا نہیں پتہ لگیا وہ کدے گئے بس اتنا ہی جس لکھے اس لکھے لوٹ پئیے تے ماں دے ہاتھ جو چھوٹ گئے تلا گانگا لیا انہاں لبدی سین لاہور تائی لگی آئی لاہور آکے تواڈی مہمان بن گئی نہ پتر لتے نہ پترہ دیا قبرہ دا نشان لتا رب جانے کدے ٹر گئی میری سین دیو جوڑی اگر تھک نہیں گئے تو میں ایک ویڈ کروں میں بی بی دا نقصان پڑھ بیٹھا امام حسین نا مکے جڑے آیا نا مکے انہوں امن دا شہر سمجھ کے آیا لیکن شک دا سا نہیں آیا 5 منٹ اگر زیادہ ہو جائے تو ناراض نہ ہو گیا زندگی دا نہیں پتا کل دی مجلس پڑھنی ہے سننی ہے نہیں پتا گل ایک کرنا چاہنا امام بہن کو لا بیٹھا نمہ دی جائی میں ہو گیا غریب میرا وقت لٹیا گیا تو میرے نال ہے تو میرے نال ہے میری ماں دی جاتے ایک مشورہ چاہیے نانے نال ہکا ہی میرے نال 4 ہیں تے 4 میرے پیو علی دی شجاعت دے وارث ہے میں 10 میں کہ کرا بی بی ادی بہن تو پوچھ دے نا محمد نو مدینے گل مسلم نو کوفے گل میں ہر گل چھوڑیا پیچھے کام سوکھا ہی عباس نو تو سنبھال لویں سجاد جانے تے میں جانا میرا خیال ہے تھک گئے سجاد جانے تے میں جانا امام حسین اٹھن جناب مسلم کو لا کر مسلم جی سردار کوفے ٹر جاؤ ہائے کوفے دا نام میں پڑھیا تجھے سنیا اس کوفے اجاڑیا ہے سیدہ نو بڑا ہائے 2 عیدین تے 2 میں کوفے ہی کھا گیا جدہ سید آکھے نا کوفے ٹر جا ہاشمی ٹھڈا سا بھر کیا دے بھیڑا تیرے نال لینے کیوں نکھڑے دے زمانہ دشمن ہوئے تے بندہ سجڑ کٹھے کر دے تو محمد حنفیہ نو مدینہ گال کیا ہے میں نو آدھے کوفے ٹر جا سید آدھے امام آتے ٹر جا کوفے وکیل مان کے لگا ہوئے اگو غریب آدھے وکیل نہ واسطے ہوں دی یہی 2 گواہ دی ضرورت بجس ہائے کیتی ہے قبول فرماوے شہر 2 گواہ دی ضرورت ہوں دی تے اے میری مختصر دی فوج ہے جنہ تے ہاتھ رکھ میں کریم ابن کریم تیرے نال ٹور چھوڑے سا امام او گل کیتی ہے تے مسلم زمین تے جھڑ گیا آدھے تیریاں فوجہ نہیں گھٹے دا میرے 6 پوترے دا تو میں نو حکم دے میں 2 پترہ نو گواہ بڑا کے نال کوفے لے سید فرمے دا جا ٹھو حوصلہ رکھ کے نا جناب مسلم جناب عباس دی بہن دے خیمے چھا بیٹھے ایک وین سن لو ساری شہادت نہیں پڑھتا جڑا رنگ تسی بنا لیا اللہ کرے ایک وین ہی سن لو جدو ایتھوں نکلے تو امام زمانہ واسطے ضرور کر لو کیونکہ امام آسم دے ساڑھے گھر خوشیاں نال لو سکتا جناب عباس دی بہن کو لا بیٹھے رقیہ جی سردار مولا حکم دیتا ہے میں کوفے صلی اللہ بی بی فرمائے میرے واسطے کے حکم ہے سیدہ دے میں نے 2 پتر تیار کر دے وفا کتنی ہے بہن تے بھیرا باندھی صرف غازی نہیں کیتی وفا بہن بھی بڑی کیتی 6 پتر مٹیاں دے بیٹھے ماں چپ کر کے پترن وے دی آئیے جے سمجھ بنجو جنہ بنجنا ہائی وہ آپ اٹھ کھلوتے ادھو محمد اچھے ہے ادھو ابراہیم اچھے ہے اماں ساڑی تیاری کا رسم بابے دے گواہ بڑھ کے رہ گئے اور دوسرا دا پیو بیٹھے ہو دے لاب سمجھے سن میری اماں کپڑے پوائے سروں دی رہ گئی تو سا تھاک گئے ہو کگیاں ڈگیاں سروں دی رہ گئی تے پانی پیوائے سروں دی رہ گئی پتر تیار کر لیس پترن تیار کر کے ماں جو آئی تلگنگا لیاں دل بوجھ گیا محمد ابراہیم نو سینا دینا لایا رو رو کے بیٹھیا دیا میں نہیں لگ دائے تو سے کوئی نہیں ولڑا لفظ دایا کی تلے
آدھی ہے میں نہیں لگدا تُسا کوئی نہیں ولنا ایک وار میں کو گل لاؤ چاہ اگلا فکرہ سمجھائے آدھی ہے تو آنا میا تو سمجھ کے میں مل دیا یا سونے مو چمواؤ جا جڑا صبح تو لے کے ہون تائی دلنا فکرہ سمجھ ماں جو آئی پتران بیٹھی آدھی ہے تو آنا عید دے جوڑے میں دین دیا یا کفن سمجھ کے پاؤچا توڑی تاکل اللہ قبل دیا بینی نومو دیکھ لاؤ جا دیا تو عید دے جوڑے مرحبا ہائی کر کے رو مڑا لے چلو اتھائی ایک بین اور کر لینا جلے جناب مسلم دے سامنے دوئے شہزادے آئے اپنے دور دا مسلم بھی علی آئے پر پترن وے دگیے ہاشمی مٹیاں تے جھڑایا پترن ہاں اللہ کے عدہ ماں جو تیار کیتا ہے او آدھی تک ہو جنائی اکھڑ دا نام آئے چھوٹا گئے میں نہ سمجھ نہیں آمدی کیوں ماں ساکوں آج پیار کریں دی رہی ہے ناسا آج سکھ دی ساڑیاں ظلف ویچا جدا کنگیاں ڈیم دی رہی ہے پتھر دل بھی تنہ روئے آدھائے کئی وار پما کے چولا میں کوں کئی وار لہدی اگر تھک نہ گئے ہو تو میرا 2 منٹ دی اجازت دے ہو دیکھ بین کر ٹر گئے شہزادے تے آ گئے کوفے بدل گئے حالات پترن لے کے ہاشمی کہے ملے او گلی وہمائی کہے ملے او سبزار وہنا تسا امیر بن گئے ہو جڑلے پترن چھوڑ کے ٹریا ہے ممبر دی قضا میں او بڑائی او کھویلا ایک پتری تو نہ پلے نہیں دوائی تو نہ پلے نہیں آنے بابا اممہ تو دور ہے بھیڑا تو دور ہے او بابا کہنے سارے چھوڑ کے وہ میں سیدہ دے میں بڑا مجبورا میری شکایت نہ کرائے پترن چھوڑ کے ہاشمی گلیاں جدو داریا دے ادو 9 ذوالحج دا ڈے چڑھ پیا حسین دے بدے احرام ترٹ گئے سید مکے علوے دے تے اکھا وصدیا جتنے ماتمی بیٹھے ہو غازی قدمہ تے اطلا کے آدھے مولا ادھے جوے نہ کیوں رو دے سیدہ دے غازی میرے لیڑے میری اگلی دے درمیان چوے غازی نظر کی دیئے حسین دل غازی کے نظر آئی آدھے مولا سمجھ نہیں ہمیں 2 منزلہ مکان ایک جوان مولا سار تو پیرا پہ زخمی ہے کوئی 2 مریم ہے کوئی 2 مریم ہے سیدہ دے سنیاتا ہے کوئی نہ غار ناروے کے آدھے پیا ڈھل دائے باخدہ رکیہ دا ایک منت یبا کوشش کر لئی زندگی نہ نہیں پتا آدھے پیا ڈھل دائے باخدہ رکیہ دا مولا میری بہن اجڑ گئی ہے مولا میں نے کوفے اپنا سیدہ دے کے کرے سے زندگی بھارو بھی اکدا نہیں ہونا دے مولا میں جھولی کرے سا سیدہ دے غازی ذرا بازار چوے عباس نظر کی دیئے کوئی کالے برکے علی بی بی یادی یا لے آمادی آئے وہ جھولی وچا میں تھو چھوٹ گئیے پا اگر آنکھوں تو ایک لفظ اور پڑھا تلوار چل گئی زندگی دا بندہ کوئی نہیں ایک ویری اتنی اچھی آئے کرے جڑی تواڈی مہمان ہے
دے اسا روندے ہیں دس روویے نہ تے کے کریے بغیرت دے رسیاں لے آؤ رسیاں پیرا جبان کے کدیو سبازار میں ہوں غریب دا باقیہ پڑیا او جیمنی لاش بدا رہ پھرائی گئی جیمنی جوڑی نکھری لعنت اللہ ہے اور میں ہوں غریب دا باقیہ پڑیا پھرائی گئی جیمدہ سارے لٹکا او دروازے تے مک گئی مجلس لیکن جھولی پھیلاؤ دے گوائن کرا قرآن لیا میں شرط رکھے نہ مسلم ہو غریب جیمدہ سارے ایک مہینہ دو دیاڑے دروازے تے لٹکا ریا 12 محرم آئیے تے بی بی زینب جو گزری ہے مسلم نے کھلے ہوئے وال ڈٹھے آدھے سجاد میں نیڑے ایک گال دا جواب دے کیوں آ گئی زینب بازار دے ویچا میں نڈا سجا دیے ندا دی وڈی منگ دیے چادرہ ماتم حسین